پنجاب وچ گرمی تے حبس دا راج برقرار اے۔ دھپ دی تپش وی شہریاں نوں خوب ستا رہی اے۔ البتہ کجھ علاقیاں وچ ہلکے بادل ضرور دکھائی دے رہے نیں۔ موسم دا ہور احوال جاننے آں اس رپورٹ وچ۔ شدت وچ اک واری فیر اضافہ، پنجاب دے زیادہ تر علاقیاں وچ دھپ دا راج اے، جدکہ حبس نے موسم نوں ہور بھاری بنا دتا اے۔ جے گل کریے لاہور دی تے شہر لاہور دا موسم اج وی گرم تے حبس زدہ اے۔ سورج پوری آب و تاب دے نال چمک رہیا اے، جدکہ گرمی دی شدت پچھلے دناں دے مقابلے وچ ودھ محسوس کیتی جا رہی اے تے موسم نے اک واری فیر شہریاں نوں پسینے نال شرابور کر دتا اے۔ محکمہ موسمیات والے دسدے نیں کہ اج وی پنجاب دے زیادہ تر ضلعیاں وچ موسم گرم تے حبس رہن دی توقع اے۔ راولپنڈی، جہلم، چکوال، گوجرانوالہ ڈویژن، لاہور، شیخوپورہ، قصور، ساہیوال، اوکاڑہ، فیصل آباد، جھنگ، بہاولپور، گجرات، لیہ، بھکر، ڈی جی خان، ملتان تے رحیم یار خان وچ کجھ تھاواں اتے تیز ہواواں تے گرج چمک دے نال بارش ہون دا امکان۔ ودھ توں ودھ درجہ حرارت بہاولپور 41، ملتان 40، ڈیرہ غازی خان 40، اٹک 38، سرگودھا 37، جہلم 37، چکوال 37، ساہیوال 37، فیصل آباد 36، راولپنڈی 36، لاہور 35، مری 24 ریکارڈ کیتا گیا۔